بنا لینا اور تیرا کم ہے اور تیری زندگی دے سارے دکھانو سکھا چے تبدیل کرنا میرے رحمان دا کم ہے میرے مالک دا کام میں میرے خالق دا کام میں پتہ نہیں کی گالے سپیکر پتہ نہیں ڈردہ ہی آواز کٹ دے پیا آواز کھول کے نکل دی کوئی نہیں بھئی توجہ کرنا ذرا غور کرنا بڑی محبت دینار بڑے پیار دینار میں تواڈے سامنے صرف 4 گلاں کرنیاں نے زیادہ گل دا وقت کوئی نہیں 4 گلاں انہاں 4 گلاں نو سمجھ کے لے جاؤ توجہ کرنا ذرا آئیے ذرا قرآن سنیے آنا سونیا اسان دل لا لیا ہے اس دنیا نال جی لا لیا ہے ایکو نہ کھولو والیم کھولو رولا چکا ہے آواز تھوڑی اللہ اللہ توجہ کرنا ذرا غور کرنا بڑی محبت دینال بڑے پیار دینال ذرا میری گلوں غور نہ سننا سونیا آنا قرآن سن لائے اللہ اللہ میں تینوں دسن لگا ماں اساں سمجھ دے پھرنے اساں ہمیشہ ہی رہنا ہے اساں اس دنیا تے ہمیشہ رہنا ہے اساں سمجھنے اساں جناب والا کچھ جوان ہے وہ سمجھ دے میں ساری عمرہ جوان ہی رہنا ہے کوئی جناب لڑکا پنندر ہے وہ سمجھ دے ہمیشہ میں ایویں ہی رہنا ہے نہ میں نو موت آنی ہے نہ میں کدی وڈیریا ہونا ہے نہ میں نو کسے قسم دا مسئلہ بننا ہے میں تینوں دساں اور میں کماں تے پاویں نہ منی کو مولوی کوے تے پاویں نہ منی اے تے رب دا قرآن کہہ رہے ہے فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ اللہ اللہ فرمایا اور دنیا والے ہو اساں فیصلہ کر چھڑیا ہے اساں فیصلہ کر دیتا ہے عرشاں والے کادا فیصلہ کر دیتا ہے فرمایا ہر زیروں نے موت دا ذائقہ چک نہیں چکنا ہے ہر جاندار نے موت دا جام پی کے ہی رہنا ہے اور کو امیر تامی جام پینا ہے کو مربیاں دا مالک تامی جام پینا ہے اور سونیاں کو مزدوریاں کرتا ہے تامی جام پینا ہے ہر کسی نے دنیا تو جانا ہی جانا ہے اور قبر دے دروازے چوں گزر نہیں گزرنا ہے رب دے سامنے پیش ہونا ہی ہونا ہے اللہ پاک دے سامنے پیش ہونا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ روایت کر دینے نبی پاک نے فرمایا توجہ میرے ورکنا درا توجہ کرنا میں ایک مثال دے کے تو انہوں گل سمجھانی جانا آج جناب اسی مکان بنانے اپنی کوٹھی بنانا ہے اپنا محل بنانا ہے او دیتے لکھاں لا لینا ہے او دیتے کروڑاں لا لینا ہے کتے جناب او دیتے بڑے بڑے اہتمام کرنا ہے بڑے بڑے انتظام کرنا ہے کتے جناب والا او دیتے سمجھنا ہے اساں خورے ہمیشہ اے دے وچ رہنا ہے اساں پتہ نہیں اے دے چکینہ وقت رہنا ہے ایتھے جناب بڑی محبت نال بڑے ذوق نال بڑے شوق نال مکان پھاپ جاندہ ہے پر سونیاں کئی دفعہ ایسا بھی ہوندہ ہے اور جس جوان نے مکان بنوایا ہے اور جن نے انہوں تیار کروایا ہے اے دیتے کروڑا لگا کے آسمان تو آواز ہوندی ہے اور مکان بن گیا ہے دنیا دیا دولتاں مکان بنا لیا توجہ کرنا
کرنا اور دنیا دیاں دولتاں نال مکان بنا لے نا اللہ اللہ اے ہن تیاریاں کر دے پیا میں اس مکان دے اندر رواں گا پر مرضیاں میرے مولا دیاں جس دن ان اس مکان اس محل اس کوٹھی چ شفٹ ہونا ہے اتے شفٹ ہون تو پہلے آسمان تو موت دا پیغام آ جاندا ہے آسمان تو موت دا پیغام آ جاندا ہے اس دنیا تو اے جوان ٹر جاندا ہے انہیں سمجھ لیا سی پتہ نہیں میں تے کنا چر رہنا ہے اور جس مکان بڑے ذوق تے شوق نال بنا لینے نا او دے چے پتہ ہی کوئی نہیں کنا چر رہنا ہے پتہ نہیں رہنا نصیب بھی ہونا ہے کہ نہیں ہونا ایک پاسے آخرت دا مکان ہے ایک پاسے آخرت دا محل ہے جدے جے ہمیشہ رہنا ہے او دی تیاری کر دے کوئی نہیں او دی پرواہ کر دے کوئی نہیں او دی فکر کر دے کوئی نہیں او کرنا فکر اس مقام دی فکر کر لے اس آخرت دی پرواہ کر لے رحمان دے سامنے کھڑے ہون دیاں تیاریاں کر لے آخرت دی فکر کر لے اللہ اللہ توجہ کرنا ذرا غور کرنا آنا ساتھ جی لایا ہے میرے آقا فرماتے نے اور دنیا والے ہو اس کائنات چے انج ریا کرو جویں مسافر رہندا ہے مسافر دی طرح ریا کرو مسافر جڑا ہوندا ہے نا او پردیس نال کدے دل نہیں لایا کردا او پردیس نال اپنا جی نہیں لاندا او گزر دے جاندا ہے او دا دل صرف اپنے دیس نال لگیا رہندا ہے اپنے وطن نال لگیا رہندا ہے تے جان ہے جڑا مومن بندہ ہے نا اور جڑا مومن بندہ ہے اس مومن دا دل لگیا رہندا ہے آخرت دے دن دے نال کیونکہ وہی دا وطن ہے وہی مومن دا دیس ہے اتے تے سارے آنے ٹر جانا ہے توجہ کرنا ذرا غور کرتے جانا آنا میں گل اتے لے آ کے چھڑنی جانا وا جاننے کل قیامت دا دن ہوئے گا رب دیاں عدالتاں ہون گیاں اسی چک والے ہو یار اس گلوں پلے بن کے لے جایا جی اور کل قیامت دا دن ہوئے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ لمبی چوڑی گل کوئی نہیں جی چار گلاں تے گل مکان لگیا وا توجہ کرنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینی نبی پاک نے فرمایا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا رب دیاں عدالتاں لگیاں ہون گیاں اور اس عدالت دے اندر اور جتے ساری دنیا جمع ہو جائے گی ساری کائنات ہوتے جمع ہوئے گی اوتے نبی بھی ہونگے اوتے ولی بھی ہونگے اوتے صحابی بھی ہونگے اوتے محدث بھی ہونگے اوتے تابی بھی ہونگے اوتے تبا تابی بھی ہونگے اوتے علماء بھی ہونگے اوتے فقہاء بھی ہونگے اوتے اتقیاء بھی ہونگے اوتے جناب والا اولیاء بھی ہونگے سارا جاگو تے جمع ہوئے گا میرے آقا فرماندے نے نبی پاک نے فرمایا ہے حضور فرماندے نے ہر بندے کولوں اللہ پاک چار سوال کرنگے چار سوال کرنگے اور چار چیزاں دا ٹیسٹ لے آ جائے گا اور چار چیزاں دا اور 80 چک والے جوانوں تے بزرگوں میری اس گالوں پلے بن کے لے جاؤ اللہ دی قسم ہے اس گال دیاں تیاریاں کرن دی سوچ کے لے جاؤ آقا فرماندے نے چار سوال کیتے جان گے اور پاویں کو مربع دا مالک پاویں کو سردار تے چودھری ایم پی تے ایم این اے میں فرمایا جدوں تک چار سوالاں دے جواب نہیں دے سکے گا اپنے قدم نہیں ہلا سکے گا اوے آخرت دا دن آخرت دا دن آخرت دا دن اور چار ٹیسٹ اور جوانوں میں تواڈے نال بھی مخاطب ہاں یار اپنی جوانی نو تباہ کر دین والے جوانا میں تیرے نال بھی مخاطب ہاں اللہ اللہ توجہ کرنا میرے آقا فرماندے نے کوئی بھی اپنے قدم ہلا نہیں سکے گا کوئی بھی ہل نہیں سکے گا جدوں تک چار سوالاں دے جواب نہیں دے سکے گا
کیونکہ آخرت دا دن ہے اتے میں انج کمانگا یار سانو فکر کوئی نہ آخرت دا سانو فکر کوئی نہ قبر دا سانو فکر کوئی نہ موت دا سانو فکر کوئی نہ اسلام دا سانو فکر کوئی نہ دین دا سانو فکر کوئی نہ رب دی رضا دا سانو فکر کوئی نہ رب دی خوشنودی دا سونے جان ہے آج کائنات دے اندر تیرے میرے تے کو کیس بن جائے نا کو ایف آئی آر کٹی جاوے عدالتاں جدوں کیس لگ جاندے نے آنو پریشانیاں بن جاندیاں نے اور راتاں دیاں نینداں اٹھ جاندیاں نے راتاں دیاں نینداں خراب ہو جاندیاں نے کہ آج تاریخ تے جانا ہے آج میں جج دے سامنے پیش ہونا ہے اور لب لو گواہ لب لو اور لب لو کو تعلق پالو نا اور لب لو کو سفارشی لب لو آج میں نو بچا لو نا آج کتے میں نو جیل نہ ہو جائے کتے میں نو سزائے موت دا حکم نہ آ جائے اور ایتے دنیا دیا عدالتہ نے ایتے کائنات دیا عدالتہ نے یار اس عدالت دی کون فکر کرے گا اور اس آخرت دی کون فکر کرے گا جے تو نہ کرے دے میں نہ کرا اسامی تے پیش ہونا پھر آخرت دی فکر کون کرے گا اللہ اللہ آخرت دی فکر کرنا اس ٹیسٹ دی تیاری کرنا اس امتحان دی تیاری کرنا اس ایگزام دی تیاری کرنا جوانا آج تیرا پیپر ہوئے کسے ڈگری دا او کسے سکول دا او کسے کالج دا یونیورسٹی دا تو رات ساری بے کے تے کتاب کھول کے تے پڑھتا رہنا ہے کیوں جی میں صبح امتحان چے لکھاں گا کی اب میں پوچھنا آخر سارے آئی اس آخرت دے دن چے کھڑے ہو کے تے ٹیسٹ دے میں دسنا میں تے تو راتانو اٹھ کے کنہ کو قرآن کھول کے پڑھنے ہاں یار اپنے گریبہ آوازہ سن کے طرزہ سن کے شیر سن کے ستر جانا کم کوئی نہیں دے مزہ تے اس گل ویچنا بندہ کچھ حاصل کر کے لے کے جاوے گل کچھ ذہن چے بٹھا کے لے کے جاوے ایتھے نہیں تے گھر جا کے چار پائی تے جدو لیٹن لگے آسمان تی طرف نگاہاں اٹھا کے ایک بارہ سوچی ضرور تیری رات کتھے لنگ دیئے بھئی جنہاں نو آخرت دا فکر ہوئے انہاں دیاں راتاں سو کے نہیں لگیا کر دیاں انہاں دیاں راتاں تھیٹراں چے نہیں لگیا کر دیاں انہاں دیاں راتاں سو کے جناب سو کے غفلت دی نیند نہیں لنگیا کر دیاں بلکہ انہاں دیاں راتاں رب نال قرآن پڑھ کے گلاں کر دیاں لنگیا کر دیاں نے جنہاں تے دل دے اندر ایک گل ہووے نا کہ اساں رحمان دے سامنے پیش ہونا ہے اساں رب دے سامنے پیش ہو کے کس منہ نال وکھانا ہے ایتے میں وینا پیا کنے بندے ایسے نے کنے جوان ایسے نے اور یار ایک گل اور سن لو وہ کنوں پتہ ہے میں تو آٹی تے گالی نہیں نہ کردہ کیونکہ غصہ ہی نہ کر جاؤ کیونکہ اس گل دا غصہ ہی نہ کر جو میں اپنی گل کرنا او گجراں والے تو سفر کر کے کتھے میں تیرے کول آیا ہاں خدا دی قسم دعا کرنا اللہ ساڑھے سفرانوں قبول کر لوے ہائے ہائے جان ہے اور رب دی رضا حاصل کرنے واسطے آیا یار پر پتہ کوئی نہیں گھر دے اندر واپس بچیاں کل جانا نصیب ہوئے کہ نہ ہوئے اس گل دا پتہ کوئی نہیں زندہ جانے کہ چار پائی تے دنیا نے اٹھا کے تے گھر وچ لے کے جانا اس گل دا تے پتہ ہی کوئی نہیں یار کنے تو اٹھنا ہے تے گھر دے اندر جانا ہے اس گل دا کسے نوں بھی پتہ کوئی نہیں سونے اجے موقع ہے وے اوے ایتھے بیٹھے اپنا ذہن اپنا دل رحمان ول لے کے آنا تے رب نوں کہہ دل دے اندر اللہ پتہ کوئی نہیں تو گھر وچ واپس جان دے میں کہ نہ جان دے میں سو جاواں تے پتہ نہیں اٹھنا نصیب ہوئے کہ نہ ہوئے اللہ میں تیرے کول آج تک جیڑیاں غلطیاں ہو گئیاں نے اللہ میں تیرے کول معافی مانگنا میں تیرے نال صلح کرنی چاہنا تو میرے تو رس گیا نا اللہ تو میرے تو رس گیا نا میں تینوں منانا چاہنا
چاہنا میں تینوں راضی کرنا چاہنا کہنا رب نو دل دل دی اندر ہائے ہائے رحمان من جاندہ ہے رب راضی ہو جاندہ ہے اللہ توجہ کرنا آخرت دا فکر کرنا چار سوال لوگو اینا چار سوالانو صرف اپنیاں چار انگلاں تے لکھ کے لے جا جدوں بھی تیرا کتے گناہ کرنو دل کرے تے اینا انگلانو ویکھ لیا کر تے دل چے سوچ لیا کر میں رب نو جواب دینا ہے اور دو دیا جدو دودھ چے پانی پان لگنے نا تے بچے پالن واسطے آرام کماندہ پھرنے نا اے بھی تے سوچیا کرنا میں پانی پا کے تے لوکاں نو تے توکھا دینا پیا تو سمجھنا میں لوکاں نو توکھا دینا پیا تو اپنے آپ نو توکھا دینا پیا آج جھوٹ مارنا فراڈیاں کرنا لوکاں نہ چلاکیاں کر لینا تے سمجھنا گورے میں لوکاں بڑے مار کے مار دا پھر نہ خدا دی قسم اپنے آپ نو توکھا دینا پیا اپنے آپ نل فراڈیاں کرنا پیا توجہ کری ذرا غور کری نا فکر کر لے آخرت دا فکر کر لے اوہ پہلا سوال اور پہلا سوال کیتا جانا ہے پہلا پوچھیا جانا ہے اوہ بندیا میں تینوں زندگی عطا کیتی دس اس زندگی نوں کتھے گزار کے آیا ہے دس اس زندگی نوں کنہ کمہ دے اندر گزار کے آیا ہے رب نے پوچھ لینا ہے راتاں کتے گزار کے آیا ہے زندگی دے دن کتے گزار کے آیا ہے دس نا اے جواب دینا اللہ اساں کیویں جواب دے آنگے اللہ اسی تے اپنی زندگی دے شب و روز صرف دنیا اکٹھی کرم چے گزار کے آگئے ہیں صرف دنیا کمان چے گزار کے آگئے ہیں حلال آ جائے حرام آ جائے رشوت دا پیسہ آ جائے اور توکے بازی دا پیسہ آ جائے کرپشن دا پیسہ آ جائے اور جویں دا مرضی آ جائے پر پیسہ ہونا چاہیے صرف پیسہ ہونا چاہیے یاد رکھیا جے اسی چک والیو اسا سمجھے ساڑی زندگی دا صرف ایکو مقصد ہے پیسہ کما لینا سونا پا لینا سونا کھا لینا اپنی پرسنالٹی بنا لینا بچیاں نو کما کے کھلا لینا اساں صرف اے اپنی زندگی دا مقصد سمجھ لیا ہے یاد رکھ کے کام تے جانور بھی کر دینے اور بچے تے اونا دے بھی پال جاندے نے اور زندگی تے ہوئی انج گزار دینے اور میری تیری زندگی دا مقصد کمانا نہیں ہو اور میری تیری زندگی دا مقصد رب نو راضی کرنا ہے میرے پیغمبر دی ختم نبوت دی چونکی داری کرنا ہے صحابہ دی عظمت دے ترانے لانا ہے اور میری تیری زندگی دا مقصد دین اسلام نو اگے پہنچانا ہے انہوں اپنی زندگی چے نافذ کر کے قرآن تے حدیث دے مطابق زندگیاں گزارنا اے میری تیری زندگی دا مقصد ہے اساں اپنے مقصد نو بھلا گئے ہیں اساں اصل مقصد نو بھول گئے ہیں اساں کسے اور رستے پہ چل گئے ہیں جنت والا رستہ چھڑ گئے ہیں اساں رحمان والی سڑک نو چھڑ کے اساں شیطان والے رستے پہ آ گئے ہیں اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا دسنا کیویں جواب دے گا او جوان او بندہ کیویں جواب دے گا جدی ساری زندگی بد فعلیاں کر دیاں لنگ گئی ہیں جدی ساری زندگی شراباں پیندیاں لنگ گئی ہیں جدی ساری زندگی جوے کھیڑ دیاں لنگ گئی ہیں جدی ساری زندگی زنا کر دیاں لنگ گئی ہیں جدی ساری زندگی جھوٹ بول دیاں لنگ گئی ہیں جدی ساری زندگی لوکاں نو دھوکے دیندیاں لنگ گئی ہے جدی ساری زندگی چغلیاں کر دیاں لنگ گئی ہے جدی ساری زندگی حسد کر دیا لنگ گئی ہے جدی ساری زندگی غیبت کر دیا لنگ گئی ہے جدی ساری زندگی حرام کمان دیا لنگ گئی ہے جدی ساری زندگی رب دیا نا فرمانیاں کر دیا لنگ گئی ہے رب نو کی جواب دے گا اس زندگی دا کی دسے گا آج ویکنا اور تیری میری فجر بستر تے لنگ جاندی ہے اور تیری میری ظہر کاروبار تے لنگ جاندی ہے تیری میری اثر کاروبار تے لنگ جاندی ہے تیری میری مغرب اپنے کاروبار دا حساب کر دیاں لنگ جاندی ہے اور تیری میری عشاء اپنی فیملی دے نال کھانا کھاندیاں لنگ جاندی ہے
سونیا نہ نماز دا پتا نہ ساڑی کو روٹین ہے اسا صبح اٹھ کے تے قرآن پڑھنا ہے اسا صبح اٹھ کے تے کوئی درود پاک پڑھنا ہے اسا صبح اٹھ کے نماز تو بعد کو وظائف کرنے نے ساڑی زندگی دی روٹین کوئی نہیں اور جانور نالو پیڑی زندگی اسی گزارنے آن پہ کوئی ساڑی زندگی دی ترتیب کوئی نہ ساڑے دن دی ترتیب ساڑے کل ترتیبانے تے صرف کمان دیاں ترتیباں صرف کاروبار دیاں ترتیباں اساں فیکٹری کیویں چلانی ہے اس گل دی ترتیب ہے اساں دکان کیویں چلانی ہے صرف اس گل دی ترتیب ہے ساڑے کل کوئی ترتیب نہیں اساں عبادت چے ٹائم کیویں گزارنا ہے ساڑے کل اس گل دی ترتیب کوئی نہیں اور یا میں تینوں دساں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے نوکر محدثین اونا دی ساری زندگی لنگ جاندی سی پر اونا کدی نماز لیٹ نہ کی دی اونا دی 50 حضرت میں پڑھدا سا پیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اینا دے دماد نے حرمان دے نے 50 سال میری زندگی دے 50 سالہ دی اندر ایک نماز دی اندر میں لیٹ نہیں ہویا جدوں میں پڑھیے تے آکے تے صفے اول چے پہلی تکبیر نال آکے پڑھیے ساڑی نماز اسی پڑھ دے کوئی نہیں پہلیاں تکبیرہ نہ پڑھنی تے دور دی گالے اللہ اللہ زندگی دا سوال پہلا سوال زندگی دا سوال کیتا جانا ہے آخرت دے دن نمبر 2 سوال کیتا جانا ہے اللہ پوچھن گے اب بندیا وَعَنْ شبابی اور میں تینوں جوانی عطا کی تھی 10 اس جوانی نو کتھے گزار کے آئے اور 10 نا اس جوانی نو کنہ کمہ چے بدا کے آگے آئے اللہ اللہ اور جوانوں وہ اپنی یا جوانیاں اس موبائل پیچھے لگ کے تے تباہ کرنے والے ہو کتے ٹک ٹاک پیچھے تباہ کرنے والے یا جوانا کتے پاپ جی کیڑ دیا ساری رات گزارن والے یا جوانا ویکنا میرے رب نے پوچھنا ہے جوانی کتے گزار کے آیا ہے اتے بزرگ بیٹھے نے بڑی عمر دے بندے بیٹھے نے میں دلوں احترام کرنا اللہ تو آٹیاں زندگیاں چے علم و عمل چے برکت فرمائے اللہ تو انو زندگی چے حاجت عمرہ نصیب فرمائے میری اس گالوں تیان نہ سنیا نے یاد رکھے آجے اور خدا دی قسم رب نے نہیں پوچھنا رب نے نہیں سوال کرنا بچپن کتھے گزار دارے ہیں اور 10 اپنا بڑا پا کتھے گزار دارے ہیں اور 10 اپنا لڑکپن کتھے گزار دارے ہیں پر رب نے انہی گال ضرور پوچھنی ہے 10 جوانی کتھے گزار کے آئے ہیں اور جوانی دا حصہ اور بڑا اہم حصہ ہے اس جوانی دے حصے نو کتھے گزار کے آئے ہیں اور سونے آج دا جوان کی کر دائے اے مچ نو واٹ چاڑ دائے تلے جتی کپڑا باندھا ہے اے جناب جا کے تے چونک کے کھڑا ہو جاندہ ہے ایک ہاتھ چے موبائل پھاڑ لیندہ ہے ایک ہاتھ چے سگریٹ پھاڑ لیندہ ہے تے بڑی بدماشی نال آؤندیاں جاندیاں لڑکیاں نو تاڑ دا پھر دائے ظالم انہاں نو تک دا پھر دائے اللہ اللہ کسے داندہ میں فلان دا ٹیم چکنا ظالمان اور کتے اپنی جوانی تے مان کرنے نہ مان کریا کر اس جوانی تے مان نہ کریا کر اور نہ مان کریا کر جوانی دی طاقت تے مان نہ کریا کر اور نہ مان کریا کر اس حسن تے مان نہ کریا کر جس جوانی دے بل بوتے تے نہ کو تو رشتے نو کچھ سمجھنا ہے تو سمجھنا ہے میں جوان ہو گیا ہن میرا کوئی کوئی کی وگار سکتا ہے میرا کوال بھی ونگا نہیں کر سکتا اور تو تے اے سمجھدا پھر نا مینوں کوئی کچھ نہیں کہہ سکتا خدا دی قسم آسمان والے نے تیرے میرے ورگے پتہ نہیں کنے جوان بنا کے مٹی نال مٹی کر چھڑے نے
اور جنہ دا نشان ہی مٹ گیا اور جنہ دا نام ہی مٹ گیا ہے آج تو تکبر نال چلنا ہے گلی دے اندر ظالماں کوئی گل کر جائے تے گل میں تو پھڑ لینا ہے اپنی جوانی چ نہ ماں نو کچھ سمجھنا ہے جوانی چ نہ باپ نو کچھ سمجھنا ہے جوانی چ نہ کسے رشتے نو کچھ سمجھنا ہے نہ وڈے دا احترام کرنا ہے نہ چھوٹے نال پیار کرنا ہے اور جوانا جوانی چ سوچیا کر اس جوانی نو کیویں گزارنا پیا ساری ساری رات کمبل چ منہ دے کے اس موبائل نو چلا کے تے گندیاں فلماں کھول کے تے ویکھ کے گزار دینا ہے نا اس جوانی نو ساری ساری رات کسے گندی تے غلیظ قسم دی لڑکی دے نال فون کان نو لا کے تے گزارن والے جوانا رب نے پوچھنا جوانی کتے گزار گیا ہے اس جوانی چ کتے زنا کرنا توجہ کرے آج اس جوانی جے اور جڑا جوان میں ہن دو قسم تے جوانا دا تذکرہ کرن لگا وا ایک جوان تے ہوے تہاڈا سپیکر تے کوئی نہ پر میں اپنا ٹل لا چلیاں شاید کہ میری زبان چوں نکلی گل تیرے دل و دماغ چ بیٹھ جائے اللہ تینوں بھی عمل دی توفیق دے تے مینوں بھی دے دے شاید تیری میری نجات دا سبب ذریعہ بن جائے اور میں دو قسم دے جواناں دا تذکرہ کرن لگا وا ایک جوان تے او جوان ہے جڑا گناہاں چ رہندا ہے جنوں غسل دا ہی نہیں پتا جڑا ہر ٹائم ناپاکی چ رہندا ہے ایک جوان تے ہووے نا جڑا زنا کردا جوانی چ شراب پیندا جوانی چ چرساں پیندا جوانی چ افیم پیندا پاؤڈر پیندا ٹیکے لاندا جوانی چ لاندا ہے اور بڑے تکبر تے غرور تے آکڑ نال چلدا پھردا ہے جناب والا لڑائیاں تے گالیاں چغلیاں تے غیبتاں کردا پھردا ہے کتے لڑکیاں دے ٹائم چکدا ہے کتے لوکاں اپنے یارا سجنا چ بیٹھ کے آندا ہے میں فلاں دی تھی پینل انج وی کیتا تے انج وی کیتا تے انج وی کیتا اوے ظالما زمین کیوں نہیں پھٹ دی جدوں تو اینی گل کہنا تو زمین تے داخل کیوں نہیں ہو جاندا ظالما اے سوچیا کر او گھر دے اندر تیری دھی پین وی تے ہے وے نا او گھر دے اندر تمہیں دے تیاں بہنا والا ہے ادھر جناب والا ایک جوانے وے جدی جوانی رب دیاں نا فرمانیاں تے لنگ جاندی ہے اور جدی جوانی نبی پاک دی نا فرمانی تے لنگ جاندی ہے اور جدی جوانی گناہاں تے لنگ دی ہے اس جوان تو ساری دنیا نفرت کر دی ہے اس جوان تو اپنے بھی نفرت کر دے اس جوان تو رب دے فرشتے بھی نفرت کر دے نے اور اس جوان تو آسمان دا رحمان وی دے تو نفرت کر دائیں ایک جوان دے وے نا اور دوسرے پاس ایک جوان ہے وی تے ہے وے میں دیانا اس جوان نو وے کہ میرا رب مسکرا بھیندا ہے خدا دی قسم ہے جدوں میں وینا نا اور ممبر تے کچھ جوان بیٹھا ہے مولانا بیان کر دے سن بے اور خدا ہے تے میں بھی ججے جوانیاں او دی مہربانی جوانی جے گناہاں تو بچا کے تے دین دا کم لیندا پیا حسن و حسین دی نوکری لیندا پیا قرآن تے حدیث دا کم لیندا پیا صحابہ دی عظمت دا پرچار دا کم لیندا پیا اہل بیت دی نوکری دا کم لیندا پیا او دا کرم ہے اس خالق تے مشکل کشا او دیاں مہربانیاں نے کم دین دا کم لے رہے ہیں جدوں میں جوانہ نو وینا نا اے سٹیجاں تے بیٹھے نے تے قرآن تے حدیث بیان کر دینے پہ اللہ دی قسم ہے اوہ اسی تے عام جے لوگ عام تے ساڑھا دل خوشی نال باغ باغ ہو جاندہ ہے اللہ کس ماں دا پتر ہے جنہیں اپنی جوانی اس ماں باپ دی عظمت و ندیاں جتیاں چوک کے میں سر تے رکھ لواں اور جنہ مزدوریاں کٹ کے اس جوان نو دین واسطے وقف کر چھڑے آئے دل راضی ہو جاندہ ہے لوگوں جدو غربتہ ہون منگیائیاں ہون تے اپنے پترانو دین واسطے وقف کرنا بڑا اوکھا کم ہویا کردہ ہے اور دل راضی ہو جاندہ ہے اس ماں باپ تے رشک آندہ ہے ہائے ہائے تیسی آما یار تسی ویک کے راضی ہو جاندے ہو کہ جوان قرآن تے حدیث بیان کردہ پیا سوچنا اس جوان پوری کائنات دا خالق ویک کہ کنہ راضی ہوندہ ہوئے گا
اس جوان نو اور جدوں جوانی بھی چڑھدا ہووے او چہرے تے داڑھی دے لوں پھٹ دے ہون تے دل چ شوق ہووے مینوں کدن داڑھی آوے تے میں نبی پاک دی اس سنت نو سجا لواں نبی پاک دی اس سنت نو پبا لواں اے کدن او دن ہووے جدھر مینوں داڑھی ہووے ہائے ہائے جدوں سنت رسول چہرے تے پبان دا شوق دل چ جوان دے ہووے نا پھر رب نہ لو لگ جاندی ہے اور ایک پاسے او جوان ہے جڑا ساری رات اے زنا دے اڈیاں تے کھڑا ہو کے لنگا دیندا ہے ایک پاسے او جوان ہے جدوں تہجد دا ٹائم ہوندا ہے تے وضو کر کے تے رحمان دے سامنے کھڑا ہو جاندا کیونکہ انہوں پتہ ہے میرے دل چی آخرت دا فکر ہے میں رب دے سامنے پیش ہونا ہے اے رب دے سامنے اے کتے تہجد دا بندو بس کردہ پھر دے اے کتے فجر دا بندو بس کردہ پھر دے کتے جناب جدو دنیا سو جاندی ہے اس ویلے اٹھ کے دے رب دی کتاب قرآن نو کھول کے دے پڑھ دے وہ اس لذت نو کدی جوانا چاکھتے صحیح نا وہ کدی اس لذت نو چیک کرتے صحیح نا وہ کدی رات دے پچھلے پیر اٹھ کے میرے محبوب دی ذات درود پڑھ کے چیک کرتے صحیح نا پھر ویکتے صحیح نا کائنات دیاں ساریاں لذتاں بھول جائے گا اور جیڑی لذت درود پاک جے رب نے رکھ چھڑی ہے کدی اس ویلے درود پڑھتے صحیح نا جوانا ہائے ہائے وہ ایک جوانے وے جڑا اشراق دا بندو بس کرد ہے ظہر تے عصر مغرب تے عشاء دا بندو بس کرد ہے تے ٹائم نال کرد ہے کتے تحیت المسجد تحیت الوضو کتے جوانی جے صدقے کرد ہے خیراتاں کرد ہے حج کرد ہے عمرے کرد ہے کتے جوانی جے جناب خدمت خلق کرد ہے جوانی جے ماں باپ دی خدمت کرد ہے جوانی جے جناب والا سے آپا دی عظمت دے نعرے لاند ہے کتے جوانی چے ایدہ دل مسجد نال لگ گیا ہے اے جوانی چے انج دیاں تین دیاں محفلہ ببام دی تڑپ رکھ دے کتے جوانی دی اندر اے جناب والا اہل بیت دے ترانے پڑھدا پھر دے کتے سیدہ زہرا تے مولا علی دے ترانے پڑھدا پھر دے کتے خلافہ راشدین ام المومنین امی عائشہ دی عظمت دا دفاع کردہ پھر دے کتے جناب والا جوانی دی اندر اے مسجد دی اندر آکے تے لٹرینہ صاف کرد ہے کتے جوانی تے آکے تے مسجد دیاں صفائیاں کرد ہے اے کتے جوانی تے آکے کتے قرآن اگے پڑھان دا گم کرد ہے کتے لوکاں نو گناہ تو روک دے نیکی دا حکم کرد ہے میرے آقا فرماتے نے جیڑا جوانی دی اندر ہن تڑپے آجے جیڑا جوانی دی اندر کوئی عورت اینو گناہ دی اینو زنان دی دعوت دے وے اے اس زنان تو جوانی چے گناہ تو بچن والے جوانہ مبارک لے جا فرمایا اور جیڑا جوان گناہ تو بچ دینا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اور جدوں قیامت والے دن آخرت دے دن دنیا گھبرائی ہوئے گی اللہ ایسے جوانوں اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے گا اپنے عرش عظیم دا سایہ انج گہلو وی آئی پی پروٹوکول مل جائے گا اللہ پاک اپنے نورانی فرشتیانوں اگے پیچھے اے دے سجے دے کھبے لاغے انہوں نشست سپیشل لگی ہوئے گی انہوں بٹھایا جائے گا اور اتے رب دا عرش ہوئے گا اور میں دیا نا اتے رب دیا رحمتہ ہون گیا نبی پاک دا ساتھ ہوئے گا تے رب دے عرش تھلے نشستان تے سوار ہوئے گا اے پروٹوکول اس جوان واسطے جیڑا زنا تو بچ جاندہ ہے جیڑا گناہ تو بچ جاندہ ہے جیڑا بے حیائیاں تو بچ جاندہ ہے جیڑی اب اوے انج جوانی گزارنا جویں میرے پیغمبر دے بانگے بلال نے جوانی گزاری ہے اولیاء کیا جے سبحان اللہ ہائے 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 فرمایا انج جوانی گزارنا جوانا
اج چہرے تے لڑکیاں نو وکھان واسطے کریماں لانا ہے، کتے فشل کرانا ہے، کتے جناب کسے کریم دا میرا رنگ چٹا ہو جائے، اور رنگ چٹا کردہ کردہ اپنا دل کالا کر لینا ہے، اپنے دل نو گالیاں کر کے تے زنگ جڑا لینا ہے۔ او یا میں تینوں ایک ایسا نبی پاک دا جوان وکھاواں جس جوان دے چہرے دا رنگ دے کالا ہے پر دل بڑا ہی سفید ہے، دل نبی پاک دی محبت نال چٹا ہویا پیا ہے، دل رب دی توحید دی محبت نال چٹا ہویا پیا ہے۔ ہن تڑپین جڑا صحابہ دا نوکر ہے تڑپے گا، اللہ اللہ اے جوان رب نو ایڈا سونا لگ دے رنگ دا تے کالا ہے، پر جان رب شکلہ نہیں ویندا، اور رب رنگ نہیں ویندا، اور رب دولت نہیں ویندا، رب تیرے کپڑے تے عہدے نہیں ویندا، رب تے تیرے اندر نو ویندا ہے، رب تے تیرے دل نو ویندا ہے۔ ہائے ہائے اے جناب والا رنگ دا کالا ہے، دل دا چٹا ہے، چل دا حضور دے شہران چوے، اور چل دا مدینے دیاں گلیاں دے اندر ہے، اے دے قدمہ دی آواز رب دے جنتاں جو آ رہی ہے۔ ہائے ہائے جدی جوانی گزار لینا، آخری گلہ باقی گلہ پھر کرانگے، وقت بڑا ہو رہا ہے۔ ادھر جناب والا جدی جوانی گزارنا جان ہے، جدو جوان انج دی جوانی گزار دینا پھر رب اخیر سونی بنا دیندہ ہے، موت انج ہوندی ہے۔ اور جا لاہور دی اندر بیگم کوٹ چوکے جنہ دیاں جوانیاں قرآن تے حدیث واسطے لنگیاں ہون، جنہ جوانی جے رابطہ دین واسطے گزاریاں ہون، پھر رب اونا نال سارے جگ دے سامنے محبت دا اظہار کر دے۔ جا ویکنا ایک عالم دین دی موت ہے، اور زبان تے قرآن ہے، زبان تے قرآن ہے، پڑھ دینے پہ اولائک الذین نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ زبان تے اے جملے نے آسمان تو موت دا پیغام آ گیا ہے، اور میں تے پھر انج کیا، اور ساری دنیا دے سامنے رب نے محبت دا اظہار کیتا ہے۔ پہلے اس عالم دین نو پروٹوکول میں خود ویڈیو ویکھی ہے، اور پولیس والے ساڑھے بھائیاں نے انج سجے کو کھپے کو اگے کو پیچھے احترام ہوندا ہے، اے محبت ہوندی ہے ساڑھے پولیس والے بھائیاں دی، علماء نال پیار کر دینے، علماء نال محبت کر دینے۔ خدا دی قسم ہے میں کئی دفعہ رابطہ نو انج سفر کر دیا، رستے چے بڑے ناکیاں دا سامنا ہوندا ہے، ایکو وار صرف اینی آخر اینا دی ڈیوٹی ہے ساڑھے تے فرض اینا نہ تاون کرنا، اوے اونا رستے آتے تیرے میرے تحفظ واسطے کھڑے ہوندے نے، جتے جاندے ہمیں کو ڈر جائے کتے کو ڈکیتی نہ ہو جائے، جان ہے اپنی جان ہتھیلی تے رکھ کے رابطہ نو بچیاں دیاں قربانیاں دے کے انہاں رستیاں تے پہرے داریاں کر دینے تے تیرے میرے واد میں رابطہ نو گزر داؤنا، ایکو وار آکھی دائے ایکو وار کہی دائے کہ حضور دی سناخانی کر کے آ رہا، رب دا قرآن سنا کے آ رہا، اور کئی دفعہ ہاتھ تک چوم لیندے نے تے نالے آندے نے مولوی جی جاؤ ساڑھے لئی بھی دعا کر دے آجے یار محبتان دیاں گلانے نا۔ اے مولانا اینج لاہور دی اندر بیگم کوٹ چوک دی اندر آئے نا، پولیس والے ساتھیاں نے اینج پروٹوکول دے کے اسٹیج تک لے کے گئے نے، اسٹیج تے بہ گئے تے میں کیا پہلے میرے رامان نے پروٹوکول دے کے اسٹیج تے بٹھایا ہے، پھر آسمان تو جنتی فرشتیاں دا پروٹوکول دے کے تے اپنی جنتاں دا مہمان بنا لیا ہے۔ پھر دنیا نے دعاواں کی دیاں،
اللہ موت دیویں تے انج دی دیویں زبان تے عظمت صحابہ زبان تے نبی پاک دے نوکران دا تذکرہ زبان تے قرآن دیاں ایتاں لہم مغفرۃ و اجر عظیم زبان تے قرآن دیاں ایتاں تے آسمان تو موت دا پیغام آ گیا جنہ جوانیاں انج گزاریاں ہونا رب پھر اخیر سونی بنا دیندہ ہے یار میں مسافر آیا اور مرنا تے مقدر ہے پتہ نہیں کیویں موت آ جائے دعا کر اللہ سونیا مرنا تے مقدر ہے سونیا قرآن حدیث بیان کر دیا عظمت صحابہ تے اہل بیت آل محمد دا ذکر کر دیا سونیا قرآن حدیث تے تبلیغ کے ختم نبوت دی چوکی داری کر دیا شہادت دی موت نصیب فرما اور سارے آمین آکھو اور مر جانا ہے کھپ جانا ہے جے انج دی موت آوے تے سارا جاگی رشک کر دا جے انج دی موت آوے اور پر انج دیاں موتاں تاں لب دیاں نے جے بندے جوانی سونی گزاری ہوئے توجہ کرنا آخری گل جے میں گل مکا لگا اجے تے دو سوال ہوئے نے دو باقی نے باقی پھر کتے بیان کرانگے ایک آوی جوانے ہائے ہائے کتے میں نو یاد آیا میرے رب دا حسن والا یوسف نبی جوانیاں نے سامنے زلیخا دروازے بند کمرے بند کوئی نہیں ویندا تے زلیخا دیئے ہائی تالک وے یوسف آجا میرے والا آجا آنا میرے قریب آتے رب دا یوسف اے جوانیاں تے اپنی زبان جوان دے نا بی بی کالا معاذ اللہ ارمان دینے اللہ دی پناہ وچ آنا اے بی بی آن دیئے وے یوسف کون ویندہ پیا تھے کون تک دے پیا ہائے ہائے میرے یوسف نے آکھیا ہوئے گا بی بی ایتھے کوئی نہیں ویندہ پیا اور جتھے کوئی نہ ویکھے عرشان دا خالق اتھے بھی ویندہ ہندہ ہے وہ اس گل نوی ذہن چے بٹھا کے لے جا گناہ کرن لگیا اینی گل ہی سوچ لیا کر مینوں کوئی نہیں ویندا پیا پر مینوں سونا او میرے نال پیار کرن والا میرا رحمان ضرور ویندا پیا اینی گل ہی ذہن چے بٹھا لیا کر آوے ایک جوان آج اپنے پترانو یونیورسٹیاں چے پڑھانے ضرور پڑھایا کر آج اپنے پترانو ڈگریاں دلانے ضرور دلایا کر آج اپنے پترانو ڈاکٹر بنانے ضرور بنوایا کر کتے آفیسر بنانے یار ضرور بنایا کر پر میں ہاتھ بن کے خدا دنا دے کے کہہ جلنا یار کدی اپنے دیاں دے پترانو قرآن دے حدیث دیاں ڈگریاں دلا جا اور تو دنیا تو جانا ہے رب نے تیرے نا دے نیکیاں دے اکاؤنٹ کھول چھڑنے نے اور قیامت دیاں کندہ تک تینوں نیکیاں لب دیاں رہنیاں اور قسمتاں والے مقدرہ والے اور ماں باپ ہندے نے جنہ دی اولاد نیک بن جان دیئے اور جیڑی ممبران تے اینا مسلیاں تے نصفان تے بے کے قرآن پڑھ دی تے پڑھان دیئے نیک بن کے زندگی گزار دیئے ڈگری دلا جا آویکنا جانے انڈیا دا واقعہ مولانا محدث نذیر حسین دیلوی رحمت اللہ علیہ اینا دے مدرسے دا واقعہ ہے اینا دے مدرسے جے ایک جوان ماں باپ غربتاں کٹ دینے ہائے ہائے ماں باپ غربتاں محنتاں مزدوریاں کٹ دینے پتر جوان ہو گئے تے پتر نو رب دے گھر چ قرآن تے حدیث پڑھن واسطے پا دیتا ہے اور جان دے جدو اوکھے ویلے ہونا پتر جوان ہو جان تے باپ آندے میں اپنے پتر نو کتے فیکٹری چ لوانا آخر میرے واسطے کمائی دا ذریعہ بن جائے گا پر اس ماں باپ دی عظمت نو سلام ہے جڑے ماں باپ اپنے پترانو رب دے دین واسطے وقف کر دینے حضور دی غلامی واسطے وقف کر دینے اے در جوان ہے اے انج جوان ہے ٹوٹیاں صفاں تے بے کے تے قرآن پڑھنے والا جوان انج کھانا لین گیا ایک گھروں کھانا لین گیا دروازہ کھٹکھٹایا اندر ایک عورت ہے انہیں کہا جوانا اندر آ جا اے اندر چلا گیا ہے گل بڑے دھیان نہ سنے آنجے ذرا
اے اندر چلا گیا، اندر گیا تے بی بی نے دروازے بند کر لے، سارے روشن دان بھی بند، دروازے بند، اندر کو آ نہیں سکدا، تالے لا لے باہر جا نہیں سکدا۔ اے کہن لگی وے جوانا آ میرے نال منہ کالا کر لے، آ میرے نال زنا کر لے۔ اے جوان کہن لگا بی بی رب تو ڈر، میں تے ماڑا جیا بندہ، میں تے جوان مدرسیوں آیا، فقیر بن کے روٹی لین آیا ہاں۔ ہائے ہائے اے بی بی کہن لگی اے تے سانو کیڑا کوئی ویندا پیا، آ نہ منہ کالا کر لئیے۔ اے جوان کہن لگا نا بی بی مینوں معاف کر دے، میں یہ کم نہیں کر سکدا۔ اس بی بی نے بڑے جتن کیتے بڑے نہیں مندا پیا۔ اس جوان دے ذہن چ گل آئی، اور جنہ جواناں نو اس گل دی فکر ہووے نا کہ اساں قیامت نو آخرت دے دن رب دے سامنے پیش ہو کے تے جواب دینا ہے، اوے او کدی کڑیاں تے لڑکیاں دے چکراں چ اپنی جوانی ضائع نہیں کر دے، او گرل فرینڈاں تے فرینڈ شیپاں تے پارکاں تے تھٹناں دے چکراں چ اپنی جوانی دے دن ضائع نہیں کر دے، او تے اپنی جوانی گزار دینے تے محمد دے نوکران دی طرح اور نبی پاک دے شہزادے حسن و حسین دی طرح جوانیاں گزار دینے۔ ادھر اس جوان نے اے کہن لگا مینوں قضائے حاجت ہو رہی ہے، میں لٹرین چ جانا جانا، میں ذرا واش روم کرنا جانا۔ اے چھت تے چلا گیا ہے، لٹرین چ جا کے بخانہ کیتا، سردی دے دن سردی دیاں راتاں، اے صرف رب دے ڈر تو اے تو اس گناہ تے زنا تو بچن واسطے بخانہ کر کے اپنے کپڑیاں تے مل کے تے نیچے آ جاندا ہے۔ اس عورت نے ویکھیا تے کہن لگی وے چلا جا چلا جا، تو تے گندا ہو کے آ گیا نے، دروازے کھول دیتے۔ اے جوان چلا گیا، جا کے جناب نہاتا، غسل کیتا، کپڑے دھوتے تے اے دے کول اکو جوڑا۔ محدث نذیر حسین دلوی رب دا ولی بیان کردا ہے، اے دے کول غریب تے ماڑا یار مسجداں تے مدرسیاں چے ماڑے لوگ ہی تے اپنے پترانوں داخل کران دینے، کاٹی امیر لوگ نے جڑے دین واسطے اپنے پترانوں وقف کر دینے۔ ادھر اے دے کول اکو سوٹ ہے، انہیں تو کے تے او ہوئی پا لیا، سوک جائے چھت تے جا کے دلیٹ گیا۔ اور میں آنا رب نو خورے کنہ کوئے دا عمل پسند آیا ہوئے گا، آسمان تو موت دا پیغام آ گیا ہے، فیصلے ہو گئے کل نفس ذائقۃ الموت والے، موت دا پیغام آ گیا۔ اے جوان اس دنیا تو رخصت ہو گیا، اینو غسل دوبارہ دیتا گیا ہے۔ اے در جناب والا اے دے جسم چوں اینیاں خوشبوواں دے ہلے پھیل گئے، ہلے پھیل گئے، سارے علاقے چے خوشبوواں تے مہکاں اے دے جسم چوں نکل کے آ رہی نے۔ ہائے ہائے میں تے محبت نال کہا کرنا وا، آسمان والا رب کیونکہ جڑا جوانی چے گناہ تے زنا تو بچ دے، رب نو دے نال محبت تے رب دے نال پیار کر دے، رب نو دے نال پیار ہوئے گا۔ اللہ پاک نے جدو موت آئی ہوئے گی، اللہ فرمان دے ہونگے فرشتیوں جی رب جی کی حکم ہے، فرمایا ہوئے گا جلدی کرو، اوے جوان نے میرے واسطے آج زنا تو بچے آئے، انہیں میرے واسطے اپنے جسم تے گندگی مل کے اپنے آپ نو گناہ تے زنا تو بچایا ہے، اے ہن فوت ہو گیا ہے، ویکھیا جے کتے اے دے جسم چوں کتے بدبو نہ آوے، کتے اے دے جسم تو سمیل نہ آوے، میں کہ اللہ نے آسمانہ تو جنت دیاں خوشبوواں دے کے تے فرشتیاں نو بھیج چھڑیا ہوئے گا۔ یہ کری پھیرا کو سبحان اللہ۔ اور جس جوان نال رب نو محبت ہو جائے، جوانوں یار جوانی چے رب نال محبت پا لینا، رب نال یاریاں لا لے، اور
توڑ دے ہے نجائز یاریاں نجائز تعلق نجائز فرینڈشپاں انہاں نوں توڑ کے اکو رب نال یاری لا لے اللہ دی قسم ہے دنیا چے کامیابی عزتاں بہاراں تے برکتاں کل قیامت نو کامیابیاں دے کے میرا رحمان تینو جنت دے اندر اپنے محبوب دا ساتھ عطا کر دے گا انج زندگی گزار انج جوانی گزار اور آخر تے میں چند جملے اہل بیت دی عظمت چے پڑھ کے تے دعا کرن لگیا کیونکہ اسی جوانی چے سونیا سے کٹھے ہوئے ہیں سارے اسی یہ نوکری بھی لکھوا لئیے نا میں اہل بیت دا نوکر اجے اہل بیت دے نوکر نہیں بولے جیڑا نبی دے کرانے نہ پیار کردہ صرف او بولے آکو سبحان اللہ میں یقین کرو سپیکر دوڑا اینا ٹیر لینڈا پہ میں لا چڑے آئے ہون میں دوانوں ویکنے تُسی کنہ کو نبی پاک دے کرانے نہ پیار کر دیو جڑا جڑا نو کرے سجاد چک گیا کو سبحان اللہ میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں سے آبادا او جنتی لوگ نے سارے او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر ویکھنا ویکھنا میرے واسطے نہیں کسے واسطے نہیں آج رب دے فرشتے آئے نے لکھ کے لے جان گواہیاں پہ جان کہ اہل بیت دی عظمت دا دفاع تے نوکری کر رہے سر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر آج اساں تساں نیند قربان کی دیئے تے نبی پاک دی رضا تے رب دی رضا واسطے کی دیئے انشاءاللہ دا مول پہ جائے گا میں محفل پبائیے مولانا شمون آصف صاحب نے بھائی مجیب الرحمان صاحب نے دیگر علماء کرام توجہ میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں سے آبادا او جنتی لوگ نے سارے او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کرا میں ساری عمرہ کرا میں ساری عمرہ نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا جملہ مکمل کران دو ویا توٹ جان گے علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ ہے اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر انج نہیں کنجوسی نہ کرے آج دووے آج چوک کے صحابہ اور نبی پاک دے اہل بیت دی عظمت دی گال جے کنجوسیاں پڑھا کر جو دووے آج چوک کے کہو سبحان اللہ میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں سے آبادا او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا آخر دعوانا کرو جتنے فوت ہو گئے اللہ انہوں دی بخشش فرمائے جتنے بیمار نے اللہ صحت ایمان والی زندگی دے وے عبدالباسط مغل صاحب انہوں دے والد محترم فوت ہو گئے اللہ جنت الفردوس دے عثمان اجاز ورق صاحب انہوں دی والدہ اور بھائی واسطے مغفرت دی دعا اللہ انہوں دی آخرت دی منزلہ آسان کرے قمر عباس گجر صاحب انہوں دے والد مرحوم انہوں واسطے مغفرت دی دعا اللہ انہوں جنت دے حضور دا ساتھ دے وے ایک بھائی انہوں دی بیوی بیمار اللہ مکمل صحت ایمان تندرستی والی علم و عمل والی لمبی زندگی عطا فرمائے ہاں جی کی نام ہے
ہاں جی ساڈے بھائی جنہ بنائی ساڈے برادر میرے نال دن رات سفر چ رہن والے بھائی محمد عزیز الرحمان صاحب گجرانوال انہاں دے والد محترم بھی دین دی خدمت کر دیا دنیا تو چلے گئے اللہ انہاں دے درجے بلند فرمائے انہاں دے خالو جان بھائی محمد رفیق صاحب وہ بھی بیمار نے اللہ مکمل شفا دے وے خصوصی دعا جنہاں دوستاں ساتھیاں لائبریری واسطے تعاون کیتا ہے بنوائی اللہ تعالیٰ اے دے بدلے انہاں واسطے جنت محلات تعمیر فرمائے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار میرے مولا اتنا لمبا ٹائم بیٹھے نے میرے دوست برا ویر ساتھی اللہ نیند قربان کر کے بیٹھے اللہ دن دے تھکے ٹوٹے آ کے بیٹھے نے سونیا سب دا بیٹھنا قبول فرما کے دے بدلے انہاں دے دلان دیاں نیک آرزوانوں پوریاں فرما میرے مولا کریم سونیا جنہیں بیٹھے ہیں اللہ سب نو مکے تے مدینے دی حاضری نصیب فرماؤ اللہ انہاں سارے انہوں انہاں دیاں فیملیاں دے سمیت مکہ بھی وخا تے مدینہ بھی وخاؤ میرے خالی کا علماء دیاں محنتاں قاری محمد شمون عاصم صاحب دیگر دوست باب ضیاء الرحمن فروکی صاحب دیگر بھائی مجیب الرحمن صاحب یا اللہ سونیا انہاں دین دی محفل پھبائیے تیرے گھر نو آباد کرن دیاں کوشاں کر دینے اللہ تو انہاں دے دلانوں انہاں دے گھرانوں انہاں دے کاروبارانوں آباد فرماؤ میرے خالقا کسے دی بیوی بیمار کسے دی والدہ بیمار کسے دے والد بیمار کسے دے خالو بیمار کسے دا کوئی بیمار ہے اللہ جو بیمار اسپتالوں دے اندر گھران دے اندر اس مجمع جو اگر کوئی بیمار یا کسے دا اتھوں عزیز بیمار میرے مولا جان بیماران دیاں راتاں لمبیاں ہو جان دیاں نے بیمار بندہ ایک ایک سیکنڈ بڑا اوکھا کٹ دائے لاگے کوئی نہیں لگدا مولا بیمارانوں اپنی رحمت نہ شفا نصیب فرماؤ اللہ ہر قسم دیاں محتاجیاں تو بچا لے میرے مولا ظاہری پوشیدہ چھوٹیاں موٹیاں اللہ تمام بیماریاں کرونیاں تو وائرساں تو میرے مولا روحانی جسمانی بیماریاں ایکسیڈنٹ حادثے تو نظریں بد جادو ٹونے حاسدہ سے حسد کینے بغض دشمن مخالف دی شرارتوں بری موت قبر شردیاں سختیاں جہنم دے عذاباں تو محفوظ فرماؤ اللہ سانو سارے انو غرور تکبر لالچ تے تمہیں دکھلاوے دے دے آکاری دوں اپنی نرازگی تو جھولی تے غیبت دوں مولا نے کمال دی تباہی تو سونے محفوظ فرماؤ جڑے ساتھی تیرے کارنوں آباد کر دینے اللہ تو انہاں دے دلانوں کرانوں کاروبارانوں آباد فرماؤ اللہ اس مجمع جو کئی ایسے بھی ہون گے کسے دی ماں ٹر گئی کسے دا باپ فوت ہو گیا ماں پیانا گھر واس دینے اللہ ماں پیانا گھران چے چانن رحم دائے ماں پیانا گھران چے برکتہ رحم دیاں کسے دا ابو ٹر گیا ہے تے کسے دی ماں ٹر گئی میں درد دل نہ تیرا ترلا لے رہا جنہ دے ماں باپ ٹر گئے میرے ابو جان اس دنیا تو 8 سال ہو گئے تیرے کول آ گئے اللہ میرے بھائی عزیز الرحمن انہاں دے والد فوت ہو گئے یا اللہ دیگر منو کئیاں نے دعا لے کے ویکھے نہ اولاداں کہ میں ماپیاں دی محبت چپ تڑپ دیاں نے ماپے فوت ہو جان اولاداں نے کون تے اپنے ماپیاں لے دعاواں کر دیاں تے کران دیاں نے اللہ جنہ کولوں دوئے مٹھی نعمت لے لئیے سونیاں اپنی رحمت نہ لینا دیاں قبران تے رحمت فرما اللہ بڑے نصیباں والے بڑیاں قسمتاں والے نے بڑے خوش نصیب نے جنہ دے گھر دے اندر سفید والا والیاں دووے ہستیاں موجود نے اللہ صحت ایمان والیاں تندرستی والیاں لمبیاں عمرہ نصیب فرما تے جنہ دے فوت ہو گئے اللہ جنہ دے گھران چوں باپ دی 4 پائی خالی ہو گئی ہے
اللہ سونیا تینوں تیری بزرگی دا واسطہ ہی ساڈے ماپیاں نو تتیاں ہواواں تو بچا لے اللہ جنت الفردوس سے حضور دا ساز نصیب فرما ویکھی کیتے ساڈے نہ عملاں نو ساڈے منہ دے نہ مار دیوی اللہ اپنی رحمت نہ قبول فرما ربی اغفر وارحم انت خیر الراحمین جنہ نمانیاں پینا دے ویرے کوئی نہیں نیک ویرے عطا فرماؤ جنہ کل اولاد کوئی نہیں اولاد نصیب فرماؤ جنہ بزرگاں نے اپنی تیاں دا انکار کر دیتے تیاں نو کراں چے سکی فرماؤ کسے نو تیاں دے دکھ نہ وکھاویں ربا ہر کسے دی دھی بہن نو خوشیاں تے بہاراں تے نصیب اچھے بلا ربی اغفر وارحم انت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم ساڈے ساریاں تے راضی ہو جا ساڈے زندگی بھر دے گناہ درگزر فرما نمازاں چے کوتاہیاں کر جانے ہاں آپ دی مجرماں سانو معاف کر دے خیر پا دے ملنگ تیرے سامنے چولیاں پھیلائی بیٹھے نہیں اللہ خیر پا دے دعاواں قبول فرما دلاں دیاں نیک مراداں تے جے ضروریات پوریاں فرما دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم میرا بھائی قاسم اللہ دے رزق جے برکت فرما دیگر دوست احباب تیرے کاروبار تو پریشان نے اللہ رزق جے فراوانی نصیب فرما صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.